زندہ باد۔ لاٹھی گولی کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ لاٹھی گولی کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ لاہور پریس کلب ولوں بنائی گئی جوائنٹ ایکشن کمیٹی نے صحافی کارکناں دے معاشی قتل دے خلاف احتجاج نوں اگلا موڑ دیندیاں ہویاں اوہناں صحافتی اداریاں دے گھیراؤ دا آغاز کر دتا اے، جنہاں نے صحافی کارکناں دی محنت نال ارباں روپے کما کے اوہناں نوں ہی نوکریوں کڈھ چھڈیا اے۔ ہمارا حق ہے تیرا، ہمارا حق ہے تیرا۔ کیمرہ لے کر زندہ ہے، زندہ ہے۔ ظلم کے یہ ضابطے ہم نہیں مانتے، ظلم کے یہ ضابطے ہم نہیں مانتے۔ جوائنٹ ایکشن کمیٹی زندہ باد۔ جوائنٹ ایکشن کمیٹی زندہ باد۔ جوائنٹ ایکشن کمیٹی زندہ باد۔ صحافی اتحاد زندہ باد۔ ایس سلسلے دی پہلی کارروائی وقت ٹی وی دے خلاف کیتی گئی، جیہدے وچ صحافیاں دی وڈی تعداد نے پنجاب اسمبلی توں وقت ٹی وی دے دفتر تک مارچ کیتا تے وقت ٹی وی دی انتظامیہ دے خلاف اوہناں دے دفتر دے سامنے دھرنا وی دتا۔ وقت ٹی وی دے سامنے دتے گئے ایس دھرنے نال خطاب کردیاں ہویاں مقررین نے آکھیا کہ ایس چینل نوں چلان والی رمیزہ نے حمید نظامی دے ناں نوں وی لیک لا چھڈی اے تے صحافت وچ اعلیٰ مقام رکھن والا ادارہ نوائے وقت تے وقت ٹی وی اج ایس حالت نوں پہنچ گیا اے کہ صحافی کارکناں دیاں تنخواہاں وی نہیں دے سک رہیا۔ رمیزہ نظامی سن لے، مجید نظامی کی روح آج تڑپ رہی ہوگی۔ آج تاریخ میں پہلی مرتبہ تمہارے ادارے کے خلاف احتجاج ہو رہا ہے، تمہاری مینجمنٹ کے خلاف احتجاج ہو رہا ہے۔ مجید نظامی جو یہاں کے مالک تھے، یہ ایک پاکستان میں انسٹیٹیوٹ تھا۔ آج اس کی بیٹی نے اس انسٹیٹیوٹ کو تباہ کر دیا ہے، ورکروں کا معاشی قتل کیا ہے۔ افغانستان میں کچھ ہوتا تھا تو نعرہ لگاتے تھے، افغان باقی، کوہسار باقی۔ آج مجید نظامی صاحب کی روح بھی دیکھ رہی ہوگی کہ نہ ادارہ باقی، نہ ملازمین باقی۔ جس شخص کو، جس صحافی کو، جس کارکن کو آپ نے جو مراعات دیں، آپ کسی طور پہ وہ واپس نہیں لے سکتے۔ یہ ایک جرم ہے۔ دھرنے نال خطاب کردیاں ہویاں چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے آکھیا کہ ضرورت پئی تے نیوز پیپرز اینڈ پیریاڈیکلز ایسوسی ایشن یعنی NPA جبری طور تے برطرف کیتے گئے صحافی کارکناں دی مالی امداد واسطے وی تیار اے۔ اوہ اخباری مالکان جیہڑے NPA دے ممبران نیں، اوہناں ولوں جوائنٹ ایکشن کمیٹی نوں بھرپور تعاون دا یقین دواؤنا اور میں سمجھنا کہ اسیں اوہناں دے شانہ بشانہ ایہناں ظالماں دے خلاف لڑاں گے۔ بلکہ میں تے ایہہ وی سمجھنا کہ اگر لوڑ پئی تے ایہہ جنگ طویل ہو گئی تے سانوں کوئی ایسا فنڈ وی قائم کرنا پوے گا جیہڑا اوہناں دوستاں دی مدد واسطے ہووے جیہڑے فارغ ہو چکے نیں۔ اگر ایہہ کرنا پیا تے میرا ادارہ تے NPA دے ممبران ایہدے واسطے 2، 4، 10 لکھ دی فنڈنگ وی کرن نوں تیار ہون گے۔ صحافیاں ولوں وقت ٹی وی دا گھیراؤ کر کے رمیزہ تے اوہدی نااہل انتظامیہ نوں صحافی لیڈراں ولوں واضح پیغام دتا گیا اے کہ صحافی کارکناں دے چلھے ٹھنڈے ہون گے تے فیر اوہناں ارباں روپیاں دا آڈٹ وی کروایا جائے گا، جیہڑے پچھلے کئی سال توں کمائے جا رہے نیں تے منی لانڈرنگ کر کے ملکوں باہر بھیجے جا رہے نیں۔ کیا آپ نے منی لانڈرنگ کر کے دبئی میں پلازہ تو نہیں بنایا؟ کیا آپ نے UK میں پلازہ تو نہیں بنایا؟ ہم اپنے احباب سے، ہم گورنمنٹ سے، گورنمنٹ آف پاکستان سے، ایجنسیوں سے اپیل کرتے ہیں کہ نوائے وقت کے پچھلے 10 سال کا اکاؤنٹ چیک کیا جائے، ان کے اشتہارات چیک کیے جائیں، ان کی پرافٹ چیک کی جائے اور چیک کیا جائے کہ اس دوران میڈم نے باہر کے کتنے ٹور کیے ہیں۔ صحافی رہنماواں نے رمیزہ دیاں ناکام پالیسیاں دے خلاف ہر حد تک جان دے عزم دا اظہار وی کیتا تے اگلے مرحلے وچ رمیزہ دے دفتر تے گھر دا گھیراؤ کرن دا وی اشارہ دتا۔ اج دا احتجاج میں سمجھنا کہ ایہناں واسطے اک وارننگ اے۔ اگر اس وارننگ نوں سیریس نہ لیا گیا تے اسیں انشاءاللہ اس سلسلے نوں مزید اگے ودھاواں گے اور احتجاج اسیں ایہناں دے گھراں تک دینا پیا، اسیں ایہناں دے گھراں چ وی جاواں گے، اوتھے دھرنے وی دیاں گے، احتجاج وی دیاں گے، ایہناں دے گھراں چوں نکلنا بند کر دیاں گے اسیں۔ ایہہ اوہ ادارہ جیہنے ارباں روپے پچھلے دور حکومتاں وچ کمائے نیں، اج اوہدے منافعے دے وچ اگر کمی کہندے پئے نیں آئی اے، تے اوہدا سارا جیہڑا خمیازہ ورکر بھگتے، اوہدے گھر دے چلھے ٹھنڈے ہون، تے اسیں سمجھنے آں کہ کسے طرح وی جیہڑا اے انصاف نہیں ہیگا۔ نوائے وقت اخبار اک پاکستان دی شان سی، اک پہچان سی۔ توں جدوں دی آئی ایں، توں اوہدا بیڑا ای غرق کر دتا پھڑ کے۔ میری درخواست اے تینوں آخری وار اے کہ اج دے مظاہرے نوں سمجھن دی کوشش کر۔ اگر اج توں بعد توں نہ سمجھی تے جوائنٹ ایکشن کمیٹی دے افراد جیہڑے نیں، اوہ تیری گڈی دے اگے وی لیٹن گے۔ توں اپنے وکیل نال گل کر لے، ساڈے تے FIR کران دی تیاری کر لے۔ اسیں تیری گڈی وی ڈک لینی او، اسیں تیری دفتر دی پوڑیاں وی چڑھ جانا ای۔ اسیں تینوں گھر نہیں جان دینا۔ ساڈے مسائل تینوں حل کرنے پین گے۔ توں کریں گی، اسیں کرواواں گے، سانوں کرنا آندا اے۔ لاہور پریس کلب دی جوائنٹ ایکشن کمیٹی دا عزم اے کہ صحافی کارکناں دی بحالی تک کسے نہ کسے صورت وچ احتجاج جاری رہوے گا تے ہر آن والے دن نال ایس احتجاج وچ شدت وی لیاندی جائے گی۔ فیر جو ہووے گا، ویکھیا جائے گا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ ظلم کے یہ ضابطے ہم نہیں مانتے۔